بولو رحمان نمن او رحمان نمن قرآن نمن نل صاحب قرآن نمن نل صاحب قرآن نمن یعنی بعد از اللہ واحد دے 14 طبقہ دے سلطان نمن یعنی بعد از اللہ واحد دے 14 طبقہ دے سلطان نمن یعنی بعد از اللہ واحد دے 14 طبقاں دے سلطان نمن یعنی بعد از اللہ واحد دے 14 طبقاں دے سلطان نمن محبوب دے کل اصحاب نمن او دی ساری آل دی شان نمن محبوب دے کل اصحاب نمن او دی ساری آل دی شان نمن او من رب وکھا چھوڑے اوے اس کامل ولی انسان نمن بولو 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 ماشاءاللہ جڑا طاہر رب وکھا چھوڑے او رب وکھا چھوڑے ایسے کامل ولی انسان نمن ایسے کامل ولی انسان نمن تے ہوئے عشق جا سرور عالم دو ہوئے عشق جا سرور عالم دا او دے یارہ نال بھی پیار ہوئے او دے یارہ نال بھی پیار ہوئے او دے یارہ نال محبت رکھ تک خوش مدنی سرکار ہوئے او دے یارہ نال محبت رکھ کیوں تاکہ خوش مدنی سرکار ہوئے تیری سال دایا تیری سال دائی محبوب نبی دی یارہ دے نال بہار ہوئے یاراں دے نال بہار ہوئے من طاہر سائندے سجنانو او تاکہ حشر نو بیڑا پار ہوئے من طاہر سائندے سجنانو او سجنانو تاکہ حشر نو بیڑا پار ہوئے تاکہ حشر نو بیڑا بولو تاکہ حشر نو بیڑا پار ہوئے او جنو آقا دے صحابہ نال پیار ہونا ہے
ایسے مومن دا کل بیڑا پار ہونا ہے ایسے مومن دا کل بیڑا پار ہونا ہے سبحان اللہ سے ماشاءاللہ بالکل جنو آقا دے صحابہ نال پیار ہونا ہے ایسے مومن دا کل بیڑا پار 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 ہونا ہے سچے دین دے گواہ سچے یار سائیں دے زور سے ماشاءاللہ او سچے دین دے گواہ سچے یار سائیں دے سچے دین دے گواہ سچے یار سائیں دے سچے دین دے گواہ سچے یار سائیں دے جانی سارغم غار وفادار سائیں دے جانی سارغم سچے دین دے گواہ اور سچے یار سائیں دے سچے دین دے گواہ سچے یار سائیں دے او سچے دین دے گواہ سچے دین دے گواہ سچے یار سائیں دے جانی سار غم غار وفادار سائیں دے غم غار وفادار سائیں دے وفادار سائیں دے جان سار غم خار وفادار سائیں دے ان سچیت جنو اعتبار ہونا ہے منوال والوں سبحان اللہ زمان یا اللہ منوال والو ضلع چکوال والو آج رات 6 محرم تھی ایسے ہی ہے نا سن 2008 عیسوی یہ موحدین کا مجمع یہ رسول پاک کے دیوانوں کا مجمع اصحاب اور اہل بیت کے شہدائیوں فدائیوں کا مجمع کہو ذرا سبحان اللہ ایس وقت میرا ویر دے گواہ سچے یار سائیں دے جانی سار غم خار وفادار سائیں دے سار غم خار وفادار سائیں دے او جانی سار غم خار وفادار سائیں دے جانی سار غم خار وفادار سائیں دے ان سچیت جنو اعتبار ہونا ہے ایسے مومن دا او ان سچیت جنو اعتبار ہونا ہے ایسے مومن دا کل بیڑا پار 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 اسلام دی اساس اصحاب نبی زور لاکھو ماشاءاللہ اسلام دی اساس اصحاب نبی اصحاب نبی اصحاب نبی اسلام دی اساس اصحاب نبی صحاب نبی اسلام دی سوغات بھی صحابہ تو ملی او اسلام دی سوغات بھی صحابہ تو ملی او اسلام دی سوغات بھی صحابہ تو ملی اسلام دی سوغات بھی صحابہ تو ملی تحشر انہاں دا بیڑا پار ہونا ہے
جزاک اللہ اسلام دی اساس اصحاب نبی اصحاب نبی اسلام دی اساس اصحاب نبی اسلام دی سوات بھی صحابت ملی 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 تا حشر انہاں دا پرچار ہونا ہے اصحابی کا نجوم بولو بولو ماشاءاللہ اصحابی کا نجوم اصحابی کا نجوم اصحابی کا نجوم اور فرماوے مصطفیٰ کملی والے دے صحابہ ہیں سارے پوزے کملی والے دے اصحابی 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 کالنجوم فرماوے مصطفیٰ اصحابی کالنجوم فرماوے مصطفیٰ والے دے صحابہ کملی والے دے صحابہ ہیں سارے پردے کملی والے دے صحابہ کملی والے دے صحابہ کملی والے دے صحابہ سارے پردے کملی والے دے صحابہ ہیں سارے پردے کملی والے دے صحابہ ہیں سارے پردے ان تاریخ جنو اقرار ہونا ہے ان تاریاں دا ان تاریاں دا ان تاریاں دا ان تاریاں دا جنو اقرار ہونا ہے ان تاریاں دا جنو اقرار ہونا ہے ایسے مومن دا کل بیڑا پار ہونا ہے ایسے مومن دا کل بیڑا پار ہونا ہے ایسے مومن دا کل بیڑا ایسے مومن دا کل بیڑا پار ہونا رے ایسے مومن دا کل بیڑا پار ہونا رے جنو آقا دے صحابہ نال پیار ہونا ہے ایسے مومن دا کل بیڑا پار ہونا ہے ایسے مومن دا کل بیڑا وچ دین پڑھنا ماشاءاللہ وچ دین وچ غار ہے صدیق دوسرا پھر سنو وچ دین وچ دین وچ غار ہے صدیق دوسرا ہے صدیق دوسرا
وچ دین وچ کار کے صدیق دوسرا وچ روزے نالے حضرت عتیق دوسرا عتیق دوسرا وچ دین روزے نالے عتیق دوسرا وچ روزے نالے حضرت عتیق دوسرا وچ روزے نالے حضرت عتیق دوسرا وچ روزے نالے حضرت عتیق دوسرا پہلے ایو ہی حساب لے تیار ہونا ہے یہ نظم ہے نا میں لکھا تو مجمع ہو گیا آپ نے پڑھتا نا چلو ہوں آ گئے ہیں تو آ چکے ہیں بڑا پیارا شعر پر مغز بڑا وزنی وچ دین وچ غات وچ دین وچ غار ہے صدیق دوسرا پہلا کون پیغمبر جس سے اسلام قرآن نازل ہویا دوسرا کون صدیق لبیک یا رسول اللہ ہائے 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 روایت موجود جوانا چوں مولا علی دوسرا تے جوانی ڈھل گئی ہائے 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 ساری توانائیاں دماغ دیاں مضبوط لبیک اکھن والا دوسرا صدیق آنکھو ذرا سبحان اللہ سب نے آقا دے تدو کلمہ حضور دا پڑیا بن موج سے فقط صدیق اکبر نے اوہ آلر محبوب دا پڑیا سب کچھ چاہ کے قدمہ دیتی انہیں رنگ محبوب دا چڑیا صدیق تے تان جڑا بدبخت تے دوزخ سڑیا کرتا ہے صدیق تے تان جڑا او بد قسمت دوزخ سڑیا پہلے ہی ہوئی حساب نہیں تیار ہونا ہے میدان معاشر دنیا تے دوسرا خارج دوسرا مزارج دوسرا جب اٹھے گا دوسرا حوض کوثر تے دوسرا حوض کوثر تے بھائی بولو دوسرا اور آئیے میدان معاشر دے اندر آنکھو ذرا سبحان اللہ 50,000 سال دے پیریڈ نفس و نفسی دا عالم اے رحمت عالم صلی اللہ علیہ وسلم جب 50,000 سال گزر جائے گا اللہ دا پاک پیغمبر سجدہ ریز ہو جائے گا سجدہ لمبا ہو جائے گا سجدہ لمبا ہو جائے گا آواز آئے گی بڑی پیاری آواز جنہیں خود بے مثال آواز بھی بے مثال دا انداز بھی بے مثال آواز آئے گی یا محمد صلی اللہ جدو اے نام سرکار سنن گے سر اٹھائیں گے جی رب العالمین لبیک رب العالمین اللہ فرمائے گا محبوبہ تو رو رہا ہے تیری اکھاں چ اتھرو ہیں اکھاں دیدہ ہیں
آنسو چلتے پین خیریت تو ہے ربا کیڑی خیر ہے ہائے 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 50,000 سال گزر گیا اے میری امت گناہگار سہی بڑی گناہگار رحم کر چھوڑ جلالت نو رحمت والی بھیگ منگدا رحمت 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 بخشش مغفرت کم از کم رب العالمین حساب کتاب شروع کر جڑا کو جس پاسے جانا ہے جاوے آئے منظر محمد رسول اللہ نہیں ویکھ سکدا مہربانی کر اللہ کی آواز ہے کہ ہاں اچھا منگا تیری بات کملی والے مانگ لیکن حساب کتاب دے بغیر تو کام نہیں بڑھنا اچھا جی حساب کتاب ربا شروع کر اللہ کی آواز ہے کہ پھر پہلا بندہ بھیج جس کو آغاز کریے بولو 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 پہلا بندہ بھیج اچھا سرکار انہیں سج سائڈ تے انہیں رخ نو موڑ سن آکسنو سجنا بولو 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 اوے سجنا او جانیاں او دکھ سکھ دے ساتھیا او بڑے وفادار ہا اتھے بھی تویں آدھرا آواز سنیے جی میں سنیے سرکار دا اشارہ میرے تے کافی ہے چل میدان صدیق میدان چاہے گا سنٹ تاری ہو جائے گا خاموشی ہی خاموشی ہوئے گی رب العالمین دیر ہو رہی ہے رب العالمین دیر ہو رہی سوچو رب العالمین دیر ہو رہی ہے اللہ کریم فرمائے گا محبوب جو ہوئے ہو ہائے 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 او میرا جانی جو ہوئے ہو میں کی کرا بندہ اوہ بھیجئے نہیں بولتے پہ نہیں بولتے پہ بندہ ایسا بھیجئے کہ تو حساب کتاب شروع کرا اے او بندہ ہے جلد میں خدا بھی مکروزا میرا دین بھی مکروز ہے میرا اسلام مکروز ہے میرا قرآن مکروز ہے ہوں گل کر تو منگتا بن میں منگتا بنیا آپ کو ذرا سبحان اللہ داؤد طاہر جنگوی منظر کرتا ہے منظر کردی کریا پے غار تے صدیق دوسرا وچ دین وچ غار گے صدیق دوسرا وچ روزہ ڈالے ہور تے عتیق دوسرا روزہ ڈالے ہور تے عتیق دوسرا وچ روزہ ڈالے ہور تے عتیق دوسرا وچ روزہ ڈالے ہور تے عتیق دوسرا وچ روزہ ڈالے ہور تے عتیق دوسرا پہلے ایو ہی حساب لے تیار ہونا ہے بھائی بت عاشق عشق دے دعوے کیتے تے صدیق دا عشق کمالے طاہر یارے غار ولیو او دند راسن لوگ مثالے عشق بہار یا آڑ دلائیا دیتا گردہ سارا مالے ہے اتنا پکا اے پختہ دوستی دا اس اج بھی رسول دے نالے ہاں اتنا اتنا پختہ یاری دا اس اج بھی رسول دے نالے اور بولے فرشاں تے عرشاں تو آندیے وہی سبحان اللہ سے ماشاءاللہ بھائی بولے فرشاں تے عرشاں تو آندیے وہی بولے فرشاں تے عرشاں تو آندیے وہی فرق بے دا خلاف جنوں منگیا نبی
بولے فرشاں تے بولے او بولے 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 فرشاں تے عرشاں تو آندی آندی ہے وہی بولے فرشاں تے عرشاں تو آندی ہے وہی فرق کا خلاف جنو منگیا نبی فرق کا خلاف جنو منگیا نبی او فرق کا خلاف جنو منگیا نبی فرق کا خلاف جنو منگیا نبی اس عمر تے جڑا حوادار ہونا ہے ایسے اس عمر دا جیڑا حبدار زور سے بولو اس عمر دا جیڑا حبدار ہونا ہے ایسے مومن دا کر بیڑا آگے چلو بھائی ریا اٹھاں دیاں قطاراں دیندا او سخی عثمان اٹھاں دیاں قطاراں دیندا سخی عثمان ریا اٹھاں دیاں قطاراں دیندا سخی عثمان گھر میرے آقا دیاں دو بیٹیاں گھر میرے آقا گھر میرے آقا دیاں دو بیٹیاں او جدے گھر میرے آقا دیاں دو بیٹیاں جدے گھر میرے آقا دیاں دو بیٹیاں رب جس دے لہو دا خریدار ہونا ہے سونے اے کون ہے اے سرکار فرمان گے میں دساں یا خدا اجے گل اتھائی ہوئے گی قرآن خود آ جائے گا عثمان تم ہی چپ رہو اے صاحب قرآن جناب بھی چپ رہے میں بول دا کہ وہ صفحہ کھل کے آ جائے گا پس یکفیکہم اللہ رب آکھے گا منگ عثمان کیا قیمت ہے بولی لگ جائے کون ہے جنہا میرے قلبت کے دام دے وے آپ کو ذرا سبحان اللہ منگ عثمان قرآن گواہی دے گیا ہے کسی بھئی گواہی دی ہن لوڑ ہائے ہائے لوڑ نہیں ضرورت نہیں منگ عثمان ربا میں کی منگنا ہے تیری رضا چاہنا ہائے ہائے بولو تیری رضا چاہنا میں کس دی بات کرا تہر جنگوی کہندہ کہہ رہا اٹھان دے قطاراں اٹھ اس دور ایویں ہے جی میں اس دور سولہ تیار ہے سارے بولو تے قطار نہیں قطاراں بولو قطاراں اس دور دا ہوائی جہاز اس دور دا سولہ تیارہ ہم سنتے ہیں پڑھتے ہیں کہ اس سال امریکہ نے وعدہ کیا ہے کہ میں 10 سولہ تیارے دوں گا اتھے قطاراں بمائے غلہ بمائے ساد و سامان اقوا عثمان واہ عثمان واہ عثمان اس وقت میرے بھی عثمان ریا اٹھا دے قطارہ دے دا سکی عثمان جد گھر میرے آقا دیاں دو بیٹیاں گھر میرے آقا دیاں
دیا دو بیٹیاں او جدے گھر میرے آقا دیا دو بیٹیاں جدے گھر میرے آقا دیا دو بیٹیاں رب جس تے لہو دا خریدار ہونا ہے ایسے مومن دا کل بیڑا پار ہونا ہے ایسے مومن دا کل بیڑا پار ایسے مومن دا کل بیڑا ایسے مومن دا کل بیڑا پار ہونا ہے ایسے مومن دا کل سنو بھائی بانی نحب دے علم دا علی مرتضی او علی بانی نحب دے علم دا علی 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 میں اس بات کو علماء سمجھیں گے جو پڑھ کے آئے ہیں جو پڑھ رہے ہیں یہ کیا چیز ہے نحو کیا ہے صرف کیا ہے علی ہے محسن علماء کا علی ہے محسن علم کا علی ہے محسن علوم کا علماء کا توجہ بھائی آپ کو والی زور سے والی بانی نحو دے علم دا علی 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 او علی مدع علی مرتضی علی شہر بطول سید الاولیاء او علی شہر بطول سید الاولیاء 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 مولا علی والا جدا کردار ہونا ہے شاباش پھر پڑھتا نہیں کیوں نہ پڑھا ہر کس نے اپنے پیر پیارے ہوں دن ہاں آخو ذرا سبحان اللہ شیخ والی ولک والی میں خاک علی دی جتیاں دی او میں خاک علی دی جتیاں دی او میرا مرشد پاک علی ہے میں خاک علی دی جتیاں دی مرشد پاک علی ہے سن اس خاتون دا شوہر ہے او جڑی پاک رسول دی دھی ہے اس علم دا شہر دا باب علی جس علم دا شہر اس علم دا شہر دا باب علی جڑے علم دا شہر نبی تے اونے خواب دے وچ دیدار اپنے دی دتی طاہر نو جھلکی اونے خواب دے وچ دیدار اپنے دی دتی طاہر نو جھلکی مولا علی والا جدا کردار ہونا ہے ایسے مومن دا کل بیڑا پار ہونا ہے ایسے مومن دا کل بیڑا پار ہونا ہے ایسے مومن دا کل بیڑا نعرہ لاؤ تو پاں پڑا گا
تھک تو نہیں گئے؟ بڑی چس آئی اللہ کا تمہیں چس آوے ہے اللہ اس عقیدے سے رکھے اسی زمانے ہائے من اشرا مبشرات میر شام نو من اشرا مبشرا من اشرا مبشرات او میرے شام نو میرا شام نو من اشرا مبشرات میرا شام نو رکھ اکھیاں تے حسنین سی مقام نو بولو من اشرا مبشرات میر شام نو اور رکھ اکھیاں تے حسنین زی مقام نو رکھ اکھیاں تے مبشرات میر شام نو رکھ اکھیاں تے حسنین زی مقام نو رکھ اکھیاں تے حسنین زی مقام رکھ اکھیاں تے حسنین رکھ اکھیاں تے حسنین زی مقام نو رکھ اکھیاں تے حسنین زی مقام نو رکھ اکھیاں تے حسنین زی مقام نو اوئی تے حبشی وچ دا سردار ہونا ہے ہے توجہ من تازہ ہو رہا ہے یا نہ آکو ہاں ہو رہا ہے کیوں نہ ہوئے اے او مومن ہیں جتھو ایمان والے نو ایمان ملدا ہے ہاں جتھو ایمان والے نو ایمان ملدا ہے تے اے ہیں میں اقدرانا جڑا بلال دا نوکر ہے اس وقت بھی رکاوٹ آو بلال دے نوکرا آ جا آکھو ذرا سبحان اللہ تے حسنین تا حسنین ساڈے دل دا چین آکھو ذرا سبحان اللہ توجہ کرنا بھائی من اشرا مبشرات میرے شام نو رکھ اکھیاں تے حسنین زی مقام نو اوئی تے حبشی بھی جدا سردار ہونا ہے ایسے مومن دا کل بیڑا پار ہونا ہے ایسے مومن دا کل بیڑا پار ہونا ہے ایسے مومن دا کل بیڑا مومنین دیاں ماواں ازواج نبی مومنین دیاں ماواں او ازواج نبی مومنین دیاں ماواں ازواج نبی ماں دے قدماں دے وچ رب جنت رکھی ماں دے قدماں دے وچ رب جنت رکھی او ماں دے قدماں دے وچ رب جنت رکھی مومنین دیاں ماما مومنین دیاں او ماما ازواج نبی
رکھی او ماں دے قدماں دے وچ رب جنت رکھی ماں دے قدماں دے وچ رب جنت رکھی جنوں ادب صدیق کا بے شمار ہونا ہے جنوں ادب صدیقہ بے شمار ہونا ہے او جنوں ادب صدیقہ بے شمار ہونا ہے ایسے مومن دا کل بیڑا پار ہونا ہے ایسے مومن دا کل بیڑا پار ہونا ہے ایسے مومن دا کل بیڑا پار ہو جنوں ادب صدیقہ بے شمار ہونا ہے ایسے مومن دا کل بیڑا پار ہونا ہے ایسے بس بھائی چونکہ میں نے ساتھی تو بڑا زیادہ احساس ہے چونکہ انہوں دا پریشن ہے دل دا ایسا نہ ہوئے کہ آئندہ پروگرام کوئی بھی نہ پڑھ سکے نال دعا بھی کیتی کرو دعا تو دے ہو چلو دعا نہ کرو دعا دیتی کرو آخری شعر خلاصہ میں حضور دے دیوانے آدھا او دیوانہ میں حضور دے دیوانے آدھا دیوانہ میں حضور دے دیوانے دیوانہ ان عاشقاں دا طاہر میں پروانہ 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 اے حوض کوثر تے جدا انتظار ہونا ہے میں حضور او میں حضور دے دیوانیاں دا دیوانہ ان عاشقاں دا طاہر میں پروانہ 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 حوض کوثر تے جدا انتظار ہونا ہے حوض کوثر تے جدا انتظار ہونا ہے ایسے مومن دا کل بیڑا پار ہونا ہے ایسے مومن دا کل بیڑا پار ہونا ہے ایسے مومن دا کل بیڑا پار ہونا ہے ایسے مومن دا کل بیڑا ایسے مومن دا کل بیڑا پار ہونا ہے ایسے مومن دا کل بیڑا پار ہونا ہے ایسے مومن دا کل بیڑا پار ہونا ہے او جنوں آقا دے صحابہ نال پیار ہونا ہے ایسے مومن دا کل بیڑا پار ہونا ہے ایسے مومن دا کل بیڑا پار ہونا ہے